میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی کراں میں ساری عمرہ نوکری اس آشیانے دی میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی کراں میں ساری عمرہ نوکری اس آشیانے دی علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا اچھی کہو سبحان اللہ وہ تہاڈی تے سبحان اللہ ہوندی بڑی ہے تسی اج بڑے ٹھلے جے گج کہو سبحان اللہ علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا اے جنتی لوگ نے سارے عقیدہ غیر مسلمان دا صحابہ اہل بیت پر نچھاور جان کر دے سن صحابہ اہل بیت پر نچھاور جان کر دے سن تے اہل بیت بھی ہر ویل دم اونا دا بھر دے سن انہوں وچکار رہندہ سی انہوں وچکار رہندہ سی جی موسم اے بہاران دا انہوں وچکار رہندہ سی جی موسم اے بہاران دا اے جنتی لوگ نے سارے عقیدہ غیر مسلمان دا میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد رد و سلام سید کونین امام الحرمین خاتم النبیین جناب محمد الرسول اللہ سارے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دلائق احترام دلائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ تعالیٰ نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے جنہ بھائیاں نے اس بزم نو سجایا بھائی ذوالقرنین صاحب دیگر دوست احباب رفقا قاری ابو سفیان صاحب اللہ تعالیٰ یہ تمام دوست نوجوان ساتھی پوری جماعت اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ تعالیٰ ساڑی دنیا بھی سونی بنائے تے ساڑی آخرت بھی سونی بنائے جتنے معزز علماء کرام اہل علاقہ تشریف لے آئے بالخصوص قاری محمد یعقوب طاہر صاحب میرے محسن قید جمعیت اہل حدیث اور بالخصوص قید مرکزیہ بھائی عبدالغفار
گجر صاحب دیگر تمام دوست احباب اللہ تعالیٰ یہ دینی جماعتاں دیاں دن رات دیاں محنتاں اپنی بارگاہ اندر قبول فرمائے تے اللہ تعالیٰ ساری دنیا بہترین بنائے تے آخرت بھی بہترین بنائے۔ قرآن مجید دے جس مقام ذیشان نو میں تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے، ادھی اندر اللہ رب العالمین نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھرانے دا تذکرہ کردیاں بہت سارے اصول دس کے پھر اللہ فرماندے نے بے شک اللہ نے ارادہ کر لیا اہل بیت دے کولو غلطیاں نو گناہاں نو خطاواں نو دور کرن دا۔ پھر اللہ فرماندے نے وَيُطَهِّرَكُمْ اللہ نے اہل بیت نو پاک کر دیتا، تطہیرا بالکل پاک صاف کر دیتا۔ اہل بیت دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں، آپ دیاں بیٹیاں، آپ دے نواسے، جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بلوایا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو اور جناب حسن جناب حسین حضرت علی رضوان اللہ علیہ مجمعین، پھر آپ نے چادر لئی اللہ اے میرے اہل بیت نے میں اے پھلاں دے گلدستے دے وچوں حضرت علی دے گھرانے دا تذکرہ کراں گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے جیڑا بندہ اہل بیت نال محبت کرے گا گویا وہ میرے نال محبت کرے گا، جیڑا بندہ اہل بیت نال بغض اور عداوت رکھے گا گویا وہ میرے نال عداوت رکھے گا۔ اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے حبیب خدا فرما دے جیڑا بندہ علی نال محبت کرے گا گویا وہ میرے نال محبت کرے گا، تے جیڑا میرے نال محبت کرے گا گویا وہ جناب جبرائیل نال محبت کرے گا، جیڑا جناب جبرائیل نال محبت کرے گا گویا رب جلیل نال محبت کرے گا، جیڑا حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال بغض رکھے عداوت رکھے گویا وہ بندہ میں محمد نال عداوت رکھے گا، تے جیڑا میرے نال عداوت رکھے گویا جبرائیل نال عداوت رکھے گا، تے جیڑا جناب جبرائیل نال عداوت رکھے گویا رب جلیل نال عداوت رکھے گا۔ ہاں آپ نے فرمایا حضرت علی رضی اللہ تعالی عنہ میرے ویسے دوستہ نے عظمت حضرت علی اہل بیت کیا لیکن کہندے اشتہار تے شان عظمت والدین، چلو عظمت والدین بیان کر لینے، حدیث سن لو۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے اندر آپ نے فرمایا علی دو گروہ ایسے نے جڑے تیری وجہ تو جہنم میں جان گے۔ سنیا میری وجہ تو فرمایا ہاں، ایک او گروہ جڑا تیری شان بیان کردیاں اس اسٹیج تے پہنچ جائے گا کہ اللہ دی عظمت کٹا دے گا تے تیری عظمت بولو سارے بولو اور جڑے جنہاں سمجھ آئی او تے بولو نا، تیری عظمت نو لوگ بڑھا دین گے تے اللہ دی عظمت نو او کتھے جان گے۔ دوسرا گروہ جڑا تیری عظمت شان نو کٹائے گا، انج کٹا دے گا کہ حتیٰ کہ صحابہ دی لسٹ جو کٹ دے گا، تیری عظمت نو کٹان والا بھی جہنم ہے تے تیری شان رب دی شان تو بھی ودان والا بھی جہنم ہے۔ اللہ تعالیٰ تمام اہل بیت نے محبت کرنے والا بنائے۔ دوسرا مقام چونکہ میرا عنوان دوستان نے بدل دیتا ہے تو فوراً بدل لینے، اللہ تعالیٰ فرماتے ہیں یسألونک ماذا ینفقون، محبوب جی صحابہ تو آڈے کلو سوال کر دینے اسی اپنا مال کتے خرچ کریں، انہاں جواب دیو قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین، اسی سمجھنے ہاں پہلے ساڑی دولت تے پیسے تے کھانے تے فروٹ تے ساڑے بچیاں دا حق ہے، ساڑے پتران دا حق ہے، ساڑیاں تیاں دا حق ہے، ساڑی بیوی دا حق ہے، او دے بعد پھر جڑا ود جائے چنگا سالن بڑھایا بوٹیاں چنگیاں کر لیاں تے جڑا شوربہ بچ گیا او امی نو دے دے، جے گھارے جو گوشت کوئی سبزی کوئی فروٹ لے کے آ گئے جدو آپ راج کے کھا لیا جڑا بچ گیا ابو نو دے دیو، سٹنا بھی دے۔ اسی سمجھنے ہاں پہلا حق تیاں دے پتران دے، پہلا حق بیوی دے تے دوسرا حق ماں پیو دے، قرآن دا نہیں قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین، پہلا حق ماں پیو دے تے دوسرا بیوی بچیاں دے، پہلا حق کنا دے بولو ذرا بلند آواز میں،
سستی نہ گل نہیں بننی. لوگ گانے گاؤندے ہیں عرس تے نچدے ہیں ٹپدے ہیں ساری رات ٹھٹر ویندے ہیں نہیں سنگدے تے تسی نال نال تھوڑے جے دو چار لقمے اے لقمے بھی تواڈے واسطے باعث برکت باعث رحمت اور باعث نیکی نے کہ تسی اسلام اور قرآن دی گواہی نال نال پانی ہے او دے واسطے تسی سنگ رہے ہو. نیکیاں لیندیاں بھی بھلا کوئی سنگدا ہے؟ بھلا دسو پہلا کنہاں دا ہے؟ او واقعہ تسی سنیا کتابیں بھی پڑھیا صحیح بخاری اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماؤ 3 بندے جڑے غار چلے گئے انہیں جدو غار چلے گئے غار دے دہانے تے پتھر آ کے رک گیا بوواں بند ہو گیا زور سارے مارے تے پتھر ہلیا نہ. ایک بندہ آندا ہے یار انج کرو اپنی اپنی نیکی جڑی رب دی رضا لئی کیتی ہے نا وہ اللہ دے سامنے پیش کر کے تے او دا واسطہ وسیلہ پاؤ. ایک نے دسیا دوسرے نے دسیا کچھ راستہ کھلیا مگر باہر نہیں آ سکتے. تیسرا بولیا ہونے دی گل سمجھے آج آندھا یا اللہ میں بھی ایک نیکی صرف تیری رضا لی کیتی تے تو جاننا ہے. نیکی یہ میں بکریاں دا چروایا بکریاں چرا کے جدو واپس آندھا سی نا سب تو پہلا اپنے ماں باپ نو دودھ پلاندا پھر اپنے بچیاں نو پلاندا. پہلے کنہاں نو؟ قل ما انفقتم من خیر فللوالدین. پہلے ماں پیو نو پیواندا جیڑا ود جاندا پھر اپنے بچیاں نو. ایک رات میں تھوڑا لیٹ ہو گیا امی بھی سو گئی تھی ابو بھی سو گیا. جدو میں دودھ دویا دودھ کے پیالہ بھر کے لے آندا ویکھیا ابو جی سو گئے نے امی جی آرام فرما رہی ہیں. دل کیتا اٹھاواں پھر آکھیا نہیں ہونے ہی ستے ہونے نے کچی نیندر کادا اٹھانا ہے. آپے جاگ پہن گیا کتے گستاخی نہ ہو جائے کتے نہ فرمانی نہ ہو جائے. اسی تے ٹھٹے مار مار کرو کر دینے ہاں اسی تے تکے مار مار پہلیاں جو کٹ دینے ہاں اسی تے انہاں دی کوئی عزت مقام مرتبہ سمجھ دے ہی نہیں. آندے یا اللہ میں کول کھڑا ہو گیا میرے بچے تھیاں پتر کنے بندے نے پیارے ہوندے نے پیراں نال چمٹ گئے ابو بڑی بھوک لگی ہے سانو دودھ دے دے دادا جی سو گئے نے دادی سو گئی ہے اسی جاگ رہے ہیں بھوک دی وجہ تو. بچے روندے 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 پیراں چی سو گئے. میں آکھیا نہیں میں جڑا قانون رکھے انہوں بدلنا نہیں. جے میرا ماں پیو بھوکا سمے تے تانوں رجا کے کیویں سواواں؟ جے میرا ماں پیو بھوکا سمے تانوں رجا کے کیویں سواواں؟ حتیٰ کہ فجر دا ٹائم ہویا باپ اٹھیا اے پترا خیر ہے ابو جی تہاڈے لئی دودھ لے کے آیا سا کدوں دا کھڑا ہے؟ ابو جی ساری رات ہی گزر گئی ہے. پر تو سو جاندا. دادی اٹھی بچیاں دی نظر ماری بچیا آ بچیاں نو پلا دیندا اپنیاں دھیاں پتراں نو. ماں جی یہ کیویں ہو سکدا ہے تسی بھوکے سو جاؤ میں اپنیاں دھیاں پتراں نو پلا کے تے پھر سما. نہیں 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 پہلے تسی پیو گے پھر میرے بچے پین گے. جدو اتنی گل آکھی یا اللہ تو جاننا ہے میں بچیاں دا رونا برداشت کر لیا گڑ گڑانا برداشت کر لیا پیراں وچ زمین تے سونا برداشت کر لیا مگر اپنے ماں پیو دا حق بعد وچ نہیں رکھیا. پہلے ماں پیو دا حق ادا کیتا ہے پھر بچیاں دا ادا کیتا ہے. اللہ دی عمل تینوں پسند دے تے مصیبت تو نجات دے. علماء تشریف فرمانے حبیب خدا فرماندے نے ادھر سے نیکی دا ذکر کیتا ادھر اللہ نے راستہ آسان فرما دیتا. پہلا کنہ دا ہے سارے بولو کنہ دا ہے؟ اللہ ماں پیو دے خرچ کرنے والا بڑھائے. تے جڑا ماں پیو دے خرچ کرے کسے شاید ہی انہوں کمی آندی. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا اللہ فرماتے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ مالک کائنات فرماتے نے يَسْأَلُونَكَ مَاذَا يُنْفِقُونَ قُلْ مَا أَنْفَقْتُم مِّنْ خَيْرٍ فَلِلْوَالِدَيْنِ وَالْأَقْرَبِينَ. کہہ دیو کار صاحب وہ تو کرسی دے بیٹھ چلو تو تھکے ہو سارے دن دے آجو کرسی تے آجو. ایسے حکیم صاحب بیٹھے نے غلام نبی صاحب وہ بھی اسٹیج تے ایتھے آؤ ادھر آؤ کرسی تے بیٹھو تشریف رکھو. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا مالک کائنات فرما دینے اے میرے پیغمبر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین سوال کر دینے اسی اپنا مال کیتے خرچ کریے انہاں نو دسو سب تو پہلا تواڈیاں دولتاں تے تواڈے پیسیاں تے تواڈے ماں باپ دا حق ہے جیڑا بندہ ماں باپ تے خرچ کردا وے اللہ تعالیٰ اس بندے نو کدے بھی ضائع نہیں کردہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر نے مدینہ منورہ دے اندر نبی پاک دے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جمع نے عرض کر دینے سونیاں بلا دسو تے سینا نبی پاک نہ گلاں پہ کر دینے گلاں کر دیاں میرے پیغمبر فرما دینے میرے صحابہ ایک میرا یار جتھے بھی مل جائے جنوں مل جائے ایدے کلو دعا کرایا جے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم او کیڑا تواڈا یار میرے پیغمبر فرما دینے او دا نام حضرت اویس کرنی کرن دے علاقے دے اندر رہن والا اپنی ماں دا بڑا تابعدار اپنی ماں دا بڑا فرما بردار پتہ ہے اویس کرنی کون ہے اے صبح دا ٹائم ہونا اویس کرنی نہیں اپنی ماں نو وضو کرانا پتہ ہے اویس کرنی کون ہے مشکیزہ پانی دا بھر کے لے آنا پتہ ہے اویس کرنی کون ہے مانو مسلح وشا کے دینا پتہ ہے اویس کرنی کون ہے چاڑو پھڑ لینا تے ماں دے ویڑے دیاں صفائیاں کرنیاں امی بڑھڑی ہو گئی ہے امی ضعیف ہو گئی ہے ہن ماں کولو کام نہیں ہوندا ویڑے دیاں صفائیاں نہیں ہوندیاں اویس کرنی نے آپ ہی صفائیاں کرنیاں پتہ ہے اویس کرنی کون ہے صبح چلا جانا مزدوری کرن واسطے شام تک محنتاں مزدوریاں کرنیاں تے شام نو جو کچھ بھی مل جانا حضرت اویس کرنی نے ایدہ راشن لے لینا جدو کار اندر آنا نا تے سب تو پہلا اویس نے اے ماں باپ تے کھانا تیار کرنا شوربے والا سالن بنا کے تے روٹیاں بنانیاں اویس کرنی نے ماں باپ تے روٹی پکانی روٹی پکا کے یہ دے چھوٹے چھوٹے ٹکڑے کر کے اس شوربے دے اندر پکو دینے تے ماں دے قدمہ وال بہ جانا وہ جوانوں جان دے ہونا جڑا بندہ محنت مزدوری کردہ کنی بھوک لگی ہوندی ہے یہ دے باوجود اویس کرنی نے پہلے آپ نہیں کھانا پہلے کھانا آپ نہ کھانا ماں دے قدمہ وال بہ جانا جدو ٹکڑیاں نے نرم ہو جانا اویس کرنی نے اپنے ہتھاں دینا ماں دے منہ دی اندر لقمے پانے جدو ماں نے سیر ہو کے کھانا کھا لینا پھر اویس کرنی نے ماں دا جھوٹا کھانا کھانا جڑا ماں دا بچیا ہونا پاک پتن دیوں نوجوانوں اردا گرد آنے والے معزز مہمانوں اویس کرنی نے ماں دا جھوٹا کھانا میرے سمجھ میں اندر کوئی کسی دی عمر 30 سال کسی دی عمر 50 سال 60 سال محبت دا سوال کرنا چاہنا کدے اسی بھی ماں دا جھوٹا کھایا کہ نہیں کھایا جدو ماں نو گوشت لے آ کے دینے امی میرے بیلی آ رہے نے امی میرے دوست آ رہے نے آج میں دعوت کی دیئے بیلیاں دی ماں نے سالن بڑا کے ڈونگا پر دیتا کدے اے پوچھیا بھی امی اے چنگیاں چنگیاں بوٹیاں ساڑھے وال پا دیتیاں نہیں ماں اپنے باتے بھی کچھ رکھی ہے کہیں نہیں رکھیا کدے کدے تے انجن داوے تیرے بیلی رج کے کھا جاندے نے ماں شوربے ناری روٹی کھا کے گزارا کر لیں دیئے کدے کدے انجن داوے کار دے اندر مہینے دا آخر چل دینا آٹا مک گیا تے اپنے بچیاں واتے جدو جناب نہ کسے کار بھی جو آٹا مانگ کے روٹیاں بنا لیاں پتر نو تے پتہ ہی کوئی نہیں تیاں نو تے پتہ ہی کوئی نہیں ماں گوانڈیاں دے کار گئی ہے اے تھوڑا جے آٹا دے آجے میرے بچیاں واتے روٹی بنانی ہے روٹیاں بنا کے بچیاں دے سامنے رکھ دیتیاں امی تو بھی کھانا ماں کہیں دی نہیں میں کھا لیا تسی کھا لو جدو بچے رج کے کھا لیں دینے نا کدے کدے جڑے ٹکڑے بچ دینے یہ ٹکڑے کھا کے ماں کہیں دی الحمدللہ اسی دے کدے پوچھے ہی نہیں ماں چنگا کھانا ساڑھے والے پہ دیتے اپنے واتے کچھ رکھے کہ نہیں رکھے اسی دے کدے ماں دا جھوٹا کھایا
کھایا ہی نہیں۔ اویس کرنی او شان والے نے جڑے ماں دا جھوٹا کھایا کر دے سن، پہلے آپ نہ کھانا، اتنی دیر کھانا نہیں سن کھاندے جنی دیر تک ماں نہیں کھا لیندی۔ ماں دا بچیا کھانا اویس نے کھانا، پھر دل کرنا اویس چل مدینے چلا جاؤ، حبیب خدا دی محفل اندر چلا جاؤ، پھر خیال آنا اویس نہ جاوی، اویس کتے اج نہ ہوئے تو مدینے چلا جائے گا۔ اویس ماں دے بیڑے دیاں صفائیاں کون کرے گا؟ اویس جے تو مدینے چلا گیا امی دے قدم کون دبائے گا؟ اویس جے تو مدینے چلا گیا ماں نو غسل کون کرائے گا؟ اویس جے تو مدینے چلا گیا ماں دیاں زلفاں اندر کنگھی کون پھیرے گا؟ اویس جے تو مدینے چلا گیا امی دے قدم کون دبائے گا؟ زندگی موت دا پتہ کوئی نہیں، جے ماں وفات پا گئی، ماں اللہ نو پیاری ہو گئی، امی باپ تے لحد کون نکالے گا؟ امی نو غسل کون دے گا؟ لحد اندر کون اتارے گا؟ ایک پاسے خاتم النبیین، ایک پاسے اویس دی بڑھڑی ماں گئے، ماں دی خدمت پہ کر دے، ماں نو نہیں چھڑیا، مصطفیٰ دی مجلس اندر نہیں گیا، نبی پاک دی مجلس اندر نہیں گیا، تے ادھر میرے نبی فرما رہے نے اویس جتھے بھی مل جائے اویس کو لو دعا کرایا جائے۔ وقت گزر دیاں او ویلا بھی آیا، حبیب خدا اللہ نو پیارے ہو گئے، میرے پیغمبر دے با اویس کرنی دی والدہ وفات پا گئی، ماں اللہ نو پیاری ہو گئی۔ ایک قافلہ بیت اللہ دے اندر آیا، جدو بیت اللہ دے اندر حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے نال ملاقات ہوئی ہے نا، حضرت عمر پوچھتے نے تسی اویس ہو؟ جی جی میں درویش اویس ہوں، کرم دے علاقے دام آکھے اویس میرے حق وچ دعا کر دے، اویس میرے حق وچ دعا کر دے۔ اویس کرنی دیاں کھاں برس گئیاں، پیارے عمر جی میں تواڈے حق وچ دعا کراں، حالانکہ تساں میرے حق وچ دعا کرنی سی۔ عمر تے او شان والا بول دا زمین تے وے اللہ قرآن بنا کے میرے محمد دے سینے تے نازل کر دیندے نے۔ عمر تے او شان والا جس بازار وچوں گزر دینے اس بازار وچوں شیطان نس جاندا ہے، عمر تے او شان والا وے میرے پیغمبر فرماندے نے اگر میرے بعد کوئی نبی آنا ہوندا اللہ عمر بن خطاب نو نبوت عطا فرماندے۔ عمر جی تسی دیو شان والے جنہ مصطفیٰ دا چہرہ تکیا، تسی دیو شان والے جنہ پیغمبر دے پیچھے نمازاں پڑھیوں، تسی دیو شان والے جنہ پیغمبر دے پیچھے جمعے پڑھے، تسی دیو شان والے جنہ پیغمبر نال مل کے جہاد کیتا۔ عمر جی تسی تے میرے حق وچ دعا کرنی سی۔ فرمایا پیارے اویس میں اپنی مرضی نال نہیں کہہ رہا، میں اپنی مرضی نال نہیں کہہ رہا، بلکہ حبیب خدا نے دسیا سی اویس کرنی جتھے بھی مل جائے اویس نو میرا سلام بھی آکھنا، اویس کو دعا بھی کرانا، اس وجہ تو کیونکہ اویس نے کدے ماں دی نہیں موڑی، اللہ نے کدے اویس دی نہیں موڑی۔ جیڑا بندہ ماں دی نہیں موڑ دا رب پھر او دی، بولو بولو اللہ او دی، سارے بولو جنہاں نو یقین ہے جڑا ماں دی نہیں موڑ دا اللہ او دی نہیں موڑ دا، جڑا ماں نو راضی کرے گا گویا رب نو راضی کرے۔ تے ماں نو راضی کرنا کوئی اوکھا ہے؟ جانو سوکھا ہے، جانو سارے زمانے کسی نے منانا ہوئے تو بڑا کم اوکھا ہے، تے ماں نو منانا سب تو جنہاں نو پتہ ہے وہ تے بولو نا، بولو ذرا اچھی بولو۔ ایک گالے تھی رہنی جے تسی دسیا نہ تا، جنہ دا یقین ہے بھی نہیں اوکھا کام ہے وہ نہ بولن، تے جنہ دا یقین ہے ماما والے ہو اللہ نے ماں دے قدمہ جنت رکھیے، ماں نو راضی کرنا رب نو راضی کرنا ہے، تے زمانے وچ سب تو سوکھا راضی کرنا کنوں ہے؟ اچھی بولو کنوں ہے؟ کوئی نہیں دکھی ونڈین دے لوکو ماں دے بانج، ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے بانج، ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے بانج، پترا دے نال
نال لاڈ لڈاندیاں ماواں نے روندیاں نو پل وچ ہساندیاں ماواں نے پتراں دے نال لاڈ لڈاندیاں ماواں نے روندیاں نو پل وچ ہساندیاں ماواں نے ماں بانجو مک جاندی ہے لوکو کر دی سانج ماں بانجو مک جاندی ہے لوکو کر دی سانج ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے بال کوئی نہیں دکھ ونڈیندے لوکو ماں دے باج ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے بال بیٹیاں دے دکھی درد نہ کوئی ونڈاندا اے کلیاں بے ماں وانگوں نہ کوئی سن جاندا اے تیاں نو کر کھاونی آوندا ماں دے باج تیاں نو پتراں نو کر کھاونی آوندا ماں دے باج ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے بال کوئی نہیں دکھ ونڈیندے لوکو ماں دے باج ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے بال اوے مکے سا چک منجا قبری لے جاندے سنبھل کے قدم ہن چاویں لوکی کہہ جاندے مکے سا چک منجا قبری لے جاندے سنبھل کے قدم ہن چاویں لوکی کہہ جاندے اوے ساوی بگانے لگ دے نے ماں دے ساواں باج ساوی اوے ساوی بگانے لگ دے نے ماں دے ساواں باج ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے بال کوئی نہیں دکھی ونڈیندے لوکو ماں دے باج ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے بال کائنات وچ ماں دا نعم البدل بھی کوئی نہیں تے باپ دا نعم البدل بھی ہن ایک حدیث مبارک ہے صحابی رسول آئے نے عرض کردے نے محبوب جی سب تو زیادہ میرے حسن سلوک دا حقدار کون ہے آپ نے کی فرمایا تیری پھر پوچھیا پھر کی فرمایا پھر پوچھیا پھر کی فرمایا پھر چوتھی مرتبہ فرمایا تیرا 3 مرتبہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیوں آکھیا دلیل لو قرآن چو میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانیاں پروانیاں توجہ کرنا جدو بھی حدیث مبارکہ سننے آ تھوڑی جی حیرانگی آندی ہے صحابی ایک بار پوچھ دے سونے آ کون ہے آپ فرما دے نے تیری والدہ محترمہ پھر پوچھ دے سونے آ اے دے بعد کون ہے آپ فرما دے نے اے دے بعد بھی تیری والدہ محترمہ پھر پوچھ دے سونے آ اے دے بعد کون ہے آپ فرما دے نے تیری والدہ محترمہ نبی پاک نے 3 مرتبہ کیوں آکھے ہے آؤ قرآن سننا مالک کائنات فرما دینے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا اللہ تعالیٰ فرما دینے اللہ نے لازم قرار دے دیتا ہے وصیت کر دیتی ہے حکم فرما دیتا ہے ابن آدم اپنے والدین دینا حسن سلوک دینا پیش آوے بالخصوص والدہ محترمہ دینا کیوں اس وجہ تو کیونکہ ماں دی زندگی اندر بھی 3 مراحل بڑے مشکل ہوں دینے یا اللہ کیڑے مراحل نے اللہ فرما دینے حاملتہ امہ کرہا بڑیاں تکلیفاں دینا اپنے پیٹ اندر رکھے آؤ ادھر میرے نبی دا 1 مرتبہ فرمانا تیری والدہ محترمہ اے دے قرآن دا پہلا
پہلا آپشن ہے اللہ فرماتے نے حملتہ امہ کرہا کیونکہ تیری ماں نے بڑیاں تکلیفاں دے نال 9 مہینے اپنے پیٹ اندر رکھے آتے دوسری وصیت ادھر میرے نبی فرماتے نے دوسری مرتبہ بھی تیری والدہ محترمہ ادھر قرآن آندا ہے ووضعتہ کرہا اے دوسرا آپشن تے دوسرا مرحلہ جدو تیری ماں نے تینوں جنم دیتا تے بڑیاں تکلیفاں دے نال جنم دیتا ادھر میرے نبی پاک نے تیسری مرتبہ فرمایا تیری والدہ محترمہ ادھر قرآن مجید دا تیسرا حصہ اللہ فرماتے نے ووضعتہ کرہا وحملہ وفصالہ 30 شہرا حتی اذا بلغ اشدہ وبلغ 40 سنہ قال ربی اوزعنی ان اشکر نعمتک التي انعمت علی وعلى والدی وان اعمل صالحا ترضاه واصلح لی فی ذریتی انی تبت الیک وانی من المسلمین. شان مصطفیٰ عظمت والدین خطیب اسلام حضرت مولانا حافظ انعام اللہ عثمانی صاحب مسلک حق اہل حدیث حضرت مولانا قاری یعقوب طاہر صاحب علماء اہل حدیث تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت شان صحابہ وکیل صحابہ حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب. ہن سمجھ آئی بھی نبی پاک نے 3 بار کیوں آکھیا تیری ماں تیری والدہ قرآن وچ اللہ نے آکھیا دی وجہ یہ ہے کہ ماں دی زندگی جے 3 مراحل بھی بڑے مشکل ہوندے نا اس وجہ تو زیادہ حقدار کون ہے او دے بعد کون ہے باپ جیڑا باپ نو ماں باپ نو حدیث مبارک جیڑا ماں باپ نو راضی کرے گویا رب نو راضی کرے باپ جنت دا بہترین دروازہ ہے باپ جنت دا عمدہ دروازہ ہے. کتنی پیاری حکمت میرے مصطفیٰ نے بیان فرمائی ہے ماں نو راضی کرو گے جنت لب جائے گی پر بوہا ادو کھلنا ہے جدو بولو جدو باپ جنت دا دروازہ ہے اندر جنت داخل ادو ہو گے جدو تواڈے تے باپ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا. اگر ماں سارا دن چولہے تے جلدی رہندی ہے باپ بھی تے فیکٹریاں دے تکے کھاندا ہے نا اگر ماں سارا دن چولہے تے جلدی رہندی ہے تے باپ بھی تے سارا دن جناب شہر وچ ریڑھی لگاندا ہے کتے تگاری اٹھاندا ہے کتے پھیریاں لاندا ہے تے کتے اٹاں تیسری چوتھی منزل تے لے کے جاندا ہے کتے سیمنٹ اٹھا رہے آوے کتے تہاڑی پیا کردا ہے کتے کمان پیا چھلدا ہے کتے مکی پیا چھلدا ہے کتے جھونا پیا کٹدا ہے کتے جناب گندم پیا کٹدا ہے باپ ساری رات سپاں دیاں سریاں تے قدم رکھ کے تے فصل پیا تیار کردا ہے اے گندم تیار ہوئے گی میں اپنے پتر دا گھر بناواں گا اے کمان تیار ہوئے گا میں اپنی بیٹی دا جہیز بناواں گا جویں ماں تیرے حسن سلوک دی حقدار ہے ایویں تیرا باپ بھی تے تیرے حسن سلوک دا حقدار ہے نا. اگر تیری ماں تیرے واسطے کپڑے دھوندی ہے نا ایک کپڑے خرید کے دین والا تیرا باپ ہے. اگر تیری ماں تیرے جوتے پالش کر دیے نا یہ جوتے لے کے دین والا تیرا باپ ہے. اگر تیری ماں تیرے باپ سے کھانا بنا دیے یہ کھانے دا راشن لے آ کے دین والا تیرا باپ ہے. اگر تیری ماں تیرے باپ سے چارپائی بچھا دیے یہ چارپائی خرید کے دین والا تیرا باپ ہے. اگر تیری ماں تینوں ایک گھر اندر لے کے بیٹھی ہے نا تیری حفاظت بھی کر دی ایک 4 دیواری اندر یہ 4 دیواری بنان والا تیرا باپ ہے. زمانے دا ایک احسان ہوئے ساری زندگیوں دے سامنے سر نیواں رکھنا ہے فلانے بندے دا میرے تے احسان ہے لوکاں دے ایک 2 احسان ہو جان ساری زندگی انہاں دا ادب کرنا ہے انہاں دے سامنے اچھی نہیں بولدا جی کردا رہنا ہے تے تیرے ماں باپ دا تینوں کوئی احسان یاد نہیں ہے جڑے کماندے نے تے تیرے واسطے جڑے لے آندے نے تے تیرے واسطے جڑے محنتاں کردے نے تیرے واسطے جڑے مزدوریاں کردے نے تیرے واسطے
ਜਿਹੜੇ ਦਿਹਾੜੀਆਂ ਕਰਦੇ ਨੇ ਤੇਰੇ ਵਾਸਤੇ, ਜਿਹੜੇ ਗਾਲਾਂ ਖਾਂਦੇ ਨੇ ਤੇਰੇ ਵਾਸਤੇ, ਜਿਹੜੇ ਧੱਕੇ ਖਾਂਦੇ ਨੇ ਤੇਰੇ ਵਾਸਤੇ, ਜਿਹੜੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੁੰਦੇ ਨੇ ਤੇ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਆਂਦੇ ਨੇ। ਮੌਲਾਨਾ ਬਾਪ ਦਾ ਦਿਲ ਬੜਾ ਸਖਤ ਹੁੰਦਾ ਹੈ। ਮਾਂ ਸਾਡੇ ਸਾਹਮਣੇ ਰੋ ਪੈਂਦੀ ਹੈ ਸਾਡੇ ਦੁੱਖ ਵੇਖ ਕੇ। ਬਾਪ ਨੂੰ ਕਦੇ ਸਾਡੇ ਦੁੱਖ ਤੋਂ ਪਰੇਸ਼ਾਨੀ ਨਹੀਂ ਆਈ, ਬਾਪ ਕਦੇ ਰੋਇਆ ਹੀ ਨਹੀਂ। ਤੈਨੂੰ ਕਿੰਨੀ ਆਖਿਆ ਬਾਪ ਨੂੰ ਰੋਣਾ ਨਹੀਂ ਆਂਦਾ। ਬਾਪ ਰੋਂਦਾ ਹੈ ਮਗਰ ਆਪਣੀ ਔਲਾਦ ਦੇ ਸਾਹਮਣੇ ਨਹੀਂ ਰੋਂਦਾ, ਆਪਣਾ ਚਿਹਰਾ ਛੁਪਾ ਕੇ ਰੋ ਲੈਂਦਾ। ਬੱਚੇ ਸੌਂ ਜਾਵਣ ਨਾ ਕਰਵਟ ਦੂਸਰੀ ਤਰਫ ਬਦਲ ਕੇ ਰੋ ਲੈਂਦਾ। ਬੱਚਿਆਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਨਹੀਂ ਰੋਂਦਾ, ਅਗਰ ਮੈਂ ਰੋ ਪਿਆ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਹੌਸਲੇ ਟੁੱਟ ਜਾਣਗੇ, ਅਗਰ ਮੈਂ ਰੋ ਪਿਆ ਮੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਹੌਸਲੇ ਟੁੱਟ ਜਾਣਗੇ। ਇਹਨਾਂ ਨੂੰ ਚੁੱਪ ਕੌਣ ਕਰਾਏਗਾ? ਬਾਪ ਤੇ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਨਹੀਂ ਰੋਂਦਾ। ਕੌਣ ਆਂਦਾ ਬਾਪ ਨੂੰ ਰੋਣਾ ਨਹੀਂ ਆਂਦਾ? आओ कुरान उठाओ ना, सूरह यूसुफ पढ़ो ना। पुत्र जुदा हो गया है रब दे नबी ने 11 पुत्र कदमां दे विच हाज़र ने, ताबेदारी भी करते पे ने, फरमा बरदारी भी करते पे ने, बाप दी खिदमत भी पे करते ने, बाप दे आखे भी पे लगते ने। 11 कोल ने ते एक बिछड़े है, एक जुदा होया है ते बाप इन्ना रोया है, इन्ना रोया है, इन्ना रोया है, अखां दी बिनाई खत्म हो गई है। कौन आंदा बाप नूं रोना नहीं आंदा? ओए जवाना बाप दा अदब करिया कर। अगर किसी नूं बेली बनाना ही ते बाप नूं बना, अगर किसी नूं हमराज बनाना ही ते बाप नूं बना, अगर किसी नूं दोस्त बनाना ही ते बाप नूं बना। जिथे जमाना छड़ जाएगा उथे तेरा बाप तेरी कंड ते खड़ा होएगा। तू आना बाप याद ही नहीं रखदा, 11 कोल ने एक ही बिछड़िया ना, आना ਉਹਦੇ ਨਾਲ बड़ा प्यार करदा ते ਉਹਦੇ ਨਾਲ एक बार तो बाप दी नज़रां तो ओझल हो के वेखते सही, प्यो दी जैन ते जान ते बन जाएगी मेरा पुत्र गया किथे। जेड़ा बाप पुत्र दा पसीना ओदी खुशबू नहीं भुल सकदा, पुत्र नूं भुल सकदा है? बोलो बोलो। जेड़ा पुत्र दी बदन दी खुशबू या बू नहीं भुल सकदा वो अपने पुत्र नूं भुल सकदा है? उलमा तशरीफ फरमाने कुरान आंदा है कुर्ता जे लैके भरा टुरे ने ते नबी घर विच कुर्ता घर नहीं पहुंचिया, घर विच ते नौवां नूं दोतरियां नूं पोतरियां नूं धीआं नूं जेड़े बच्चे कोल सन उन्हां नूं जमा करके आंदे ने, ओ मेरे बच्चे हो जे तुसीं मैनूं कमला ना आखो भी बुढ़ड़ा हो गया तो कमला हो गया, पागल हो गया, दीवाना हो गया, अकल नहीं रही, जे तुसीं मैनूं इंज दियां गल्लां ते मेहणे ना मारो तो मैनूं मेरे यूसुफ दी खुशबू आ रही, मैनूं मेरे यूसुफ दी खुशबू अजे कुर्ता आया नहीं, खुशबू आ रही है। पुत्र घर च बड़े ने, अब्बा जी अस्सलाम वालेकुम। हजरत याकूब अलैहिस्सलाम जवाब देंदे ने, फरमांदे ने तुहाडे नाल मेरा यूसुफ आया है? आंदे ने अब्बा जी यूसुफ ते नहीं, उन्हां दा कुर्ता आया। फरमाया कुर्ता ते अगे भी लैके आए सो, लियाओ हुणे तुहानूं मैं सूंघ के दस दियांगा कुर्ता मेरे यूसुफ दा है कि नहीं। उस कुर्ते च की सी? हजरत यूसुफ दे बदन दी खुशबू सी, वो पसीने दी खुशबू सी। हजरत याकूब अलैहिस्सलाम ने सूंघिया, फरमाया अल्लाहु अकबर, ये ते कुर्ता मेरे यूसुफ दा है। मेरा यूसुफ जिंदा हो जेड़ा तेरे बदन दी खुशबू या बू नहीं भुल सकदा, तेनों किवें भुल सकदा है? ओए कमलिया तेरी गलत फहमी कि प्यो तेरे नाल प्यार नहीं करदा। जिथे जमाना छड़ जाएगा नाल कौन खड़ा होएगा? होर ना कोई जागे ते सहारा मिलना, टोर गया बाप ना दोबारा मिलना। होर ना कोई जागे ते सहारा मिलना, टोर गया बाप ना दोबारा मिलना। ओए तेरे लिए ते बाप मजदूरी करदा, जेड़ी फरमैश करें पूरी करदा। औखे वेले किन्ने तेरे नाल चलना, औखे वेले किन्ने तेरे नाल चलना। टोर गया बाप ना दोबारा मिलना, तेरी यार खुशी विच खुश गावना, तेरे हर गम विच किन्ने रोवना। तेरी हर खुशी विच खुश गावना, तेरे हर गम विच किन्ने रोवना। हम राज एगो जेहा किथों मिलना, हम राज एगो जेहा किथों मिलना। टोर गया बाप ना दोबारा मिलना, टोर जाए माली बाग सुक जांदे ने,
خوشیاں دے دن سارے موکی جاندے نے ایک دن اساں بھی پیچھے چلنا ایک دن اساں بھی پیچھے چلنا ٹور گیا باپ نہ دوبارہ ملنا اور نہ کوئی جگ تے سہارا ملنا ٹور گیا باپ نہ دوبارہ ملنا امام کائنات دے کول ایک صحابی رسول آیا تے آندا محبوب جی اپنے پیو دی شکایت لانا ہے کادی میرا پیو میرے پیسے کٹ لیندا ہے گھر چوں چیزاں چک لیندا ہے مینوں دسدا ہی نہیں نبی پاک نے قاصد بھیجیا بلایا جائے دے والد نو جدوں والد نو پیغام پہنچیا نا انہیں خیر ہے مینوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے یاد کیتا ہاں تیرے پتر نے تیری شکایت لائی ہے اچھا ہن نا باپ رستے چ سوچدا ہوندا ہے تے تصورات چ نا اپنے پتر نال گلاں پہ کردا ہے اللہ نے آسمان تو حضرت جبرائیل نو بھیج دیتا محبوب جی یہ بابے نو آکھو جڑیاں گلاں راہ چ کر رہے سی تانوں بھی سنائے میرے نبی پاک پوچھدے نے بزرگو راہ چ کی کہہ رہے سو سونے آپ کچھ نہیں بس یہی کہہ رہے سے پترا یاد کر جدوں تو پیدا ہویا سی میں کنیاں خوشیاں کیتیاں سن کننا میں لوگاں دے منہ میٹھے کیتے سن تے کنیاں مبارکاں لئیاں سن تے پتر تو پھر جدوں گھر وچ میں سوچدا سا میرا بیٹا بڑا ہوئے گا میرا آسرا بنے گا میرا سہارا بنے گا میرا بازو بنے گا اوے بچیا میں اپنے حصے دا مکھن تینوں کھواندا رہیا اپنے حصے دا دودھ تینوں پلاندا رہیا اپنے حصے دیاں چوریاں تینوں کھلاندا رہیا اوے یاد کر میرے پترا ایک رات تو بیمار ہو گیا سیں تے تیری دوائی لے کے آئے تے تو سو گیا تے میں ساری رات ہی جاگدا رہیا مڑ تیری ماں نو پوچھنا سا میرا پتر ہن طبیعت دی ٹھیک تے ہے نا میرا پتر زیادہ بیمار تے نہیں ہے نا مینوں ڈر سی کتے فوت نہ ہو جائے حالانکہ میرے جاگن نال موت نے روک نہیں سی جانا اوے میرے بچیا میں تے چند دن دا مہمان سا تو تے میری اینی بھی قدر نہیں کیتی جنہ ایک میزبان اپنے مہمان دی قدر کردا ہے تو تے اینا بھی میرا خیال نہیں کیتا یارا جنہ گوانڈی دا کردا ہے اوے جے میرے پیسے چکنے چیزاں چکنیاں چنگیاں نہیں سن لگیاں اوے بیلیا میرا ہاتھ پکڑ لیندا مینوں روک لیندا پر رسول اللہ نے میری شکایت تا نہ کردا آپ دے سامنے مینوں رسوا تے نہ کردا انج حبیب کبریا روئی جا رہے نے میرے محبوب پیغمبر دے سامنے بابا جی بولی جا رہے نے آندے نے میں تے کہہ رہا سا پترا میں چند دن دا مہمان کل نو پرسوں نو 4 دناں نو مہینے نو سال نو دنیا تو ٹر جانا اوے میری زمین جائیداد کوٹھیاں ہر چیز تینوں ہی تے ملنی سی تو تے چند دن بھی میری خدمت نہیں کر سکیا میرے نبی پاک روئی جا رہے نے فرماندے نے جوانہ قریب آیا میرے پیغمبر فرماندے نے چل اپنے باپ نال چلا جا اج دے بعد اپنے باپ دا ہاتھ نہ روکی جو مرضی تیرا پیو لے جائے چوکل جائے پیسے کر لے خبردار تو پیو نو نہیں روک سکدا تو بھی اپنے باپ دا تیرا مال بھی تیرے باپ دا رب ارحمہما کما ربیانی صغیرہ اگر جنت میں جانے کے ارادہ ہے تمامی کا پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وسلم آخر الحمدللہ